ٹھیک، امی دعا کریے۔ اللہ کامیاب۔ تے سب نے دعا کرنی ہے کہ کی سدے نیں، الٹراساؤنڈ سدے نیں نا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے اج ساڈے گھر بنن لگی اے جی مٹھی لسی۔ السلام علیکم امی جان، مقدس، میری یوٹیوب فیملی۔ مقدس، پانی لیا کے دے امی نوں وچ، ایویں ہی کھوکھڑا ہلائی جاندے آ۔ آ باہر پانی پیا، آ پیا باہر۔ چمچ نال ہی، ڈھکن نال پاؤ۔ تسیں آپ پاؤ، امی کول ڈل جانا۔ پر ایہہ وزنی اے ڈبہ۔ چل ٹھہر جا، میں پا دینا فیر۔ امی، اس طرح تاں تسیں سال لا دینا۔ تھوڑا زور لاؤ کھاں، ایہہ سمجھیا کہ اج میں لڑائی کر رہی ہاں۔ چاہ پکا لئی؟ نہیں؟ آ پیڑے وی اجے ایتھے ہی پین، جھاڑو جھوڑو پھیریا تے پیڑے اوتھے پین، رکھے ہی نہیں چک کے۔ میں چکے نیں، تسیں مینوں منع نہیں کیتا سی پیڑے نہ چکیو۔ اس کی رکھنا، رکھنا۔ میں منع کیتا اے، میری ہن ہر گل منن لگ گئی اے۔ نہیں۔ ایہہ ماں دی؟ ہور پا دے ماں نوں۔ لو امی لسی پیو، گھٹ گھٹ لسی پیو تے مزے کرو۔ چل پی لا توں، فیر بعد چ میں پی لینا۔ پی لا، پی لا۔ او پی لا۔ آ تے کیا پہلے خاوند نوں میاں۔ اینی تابعدار نہ بن توں، پی لا۔ پیو نا، بسم اللہ کرو۔ چلو، بسم اللہ الرحمن الرحیم۔ پی لا، پی لا، امی ٹھنڈی ہوئی جاندی جے۔ میرا تاں پالا لگدا پیا گھنا ہتھوں۔ تے فیر نہ پیو۔ میں ہن پانی جا کے لے آواں، ہیں؟ ہور پی۔ نہیں، بس فل ہو گیا۔ باقی توں پی لے، توں تھوڑی جیہی ایویں ادھا گلاس رکھ دئیں، ہیں؟ فیر پی لے۔ نہیں، نہیں، ادھا گلاس رکھ دئیں، میں روٹی نال کھانی اے، میں روٹی نال پینی اے۔ توں پی لے یار، میں روٹی نال پینی اے، ادھا گلاس رکھ دئیں۔ سارا پی جانا وا۔ چل، سارا پی جا۔ لو جی، ہن جیہڑا پیڑا نا، ایہہ تے استعمال کے ہن ایہنوں دھوواں گے، کیونکہ نا تہانوں پتہ کہ مینوں روٹی بناؤنی جیہڑی نا ہن اوکھی ہو گئی، مشکل بن رہی اے تے میرے واسطے۔ تے جے اگر ٹیبل ہوندا فیر سوکھا کم ہو جانا سی۔ ٹیبل چھوٹا ہے نہیں گا، اس کر کے فیر آہ پیڑا ہی نظر آیا۔ تے ہن ایہنوں دھوواں گے سوار کے اچھے طریقے نال، تے فیر ایہنوں استعمال کراں گے۔ ایہدے اُتے روٹی میں بیلیا کروں گی تاکہ مینوں بار بار نا ایداں جھکنا نہیں پئے گا۔ پہلے میں نا روٹی بیلدی سی نا، تے نیچے پونجھے بیٹھ کے نا تے بیلدی سی تے ایداں جھک کے تے فیر زمین دے اُتے فیر رکھنا پیندا سی۔ تے ہن ایہہ کہ نا عمران نوں کہندی کہ نا مینوں آہ پیڑا دھو کے دے دین۔ چلو جی، ہن پیڑا جیہڑا اے دھو لینے آں تے نالے سدھا کر لینے آں، کیونکہ جی نا فیر آٹا اوٹا اُتے رکھیا جاوے نا تے فیر مٹی مٹی لگی ہوئی تے فیر اوہ آٹا اچھا نہیں لگے گا۔ مٹی وی کافی لگی پئی۔ ہیں؟ مٹی وی کافی اے۔ اوپر کپڑا وچھایا ہویا سی، لیکن ایہہ کہ اچھی طرح ایہنوں دھو دھو لینے آں، کلمے وغیرہ پڑھ کے نا دھو لینے آں۔ ٹھیک۔ بڑا سوہنا ہو گیا۔ لا الہ الا اللہ محمد الرحمن الرحیم۔ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ماشاءاللہ جی، ساڈے گھر جیہڑا اے نا زردہ پلاؤ بنن لگیا، ماشاءاللہ۔ کی بنن لگا؟ زردہ پلاؤ۔ نہیں، زردہ تے پلاؤ دوویں چاول بنانے؟ زردہ وی بنانا، پلاؤ وی بنانا؟ نہیں۔ ہور؟ زردہ چاول کلے۔ تے فیر زردہ چاول کیا کملیے، زردہ پلاؤ بنن لگا۔ اوہ تے میں آپے نام رکھ لیا۔ واہ سائیں واہ۔ تیرے ناں دیاں سڑکاں بنن گیاں ٹٹے ہوئے محلیاں چ۔ زردہ چاول جی بنن لگے۔ سوگی صاف ہو گئی، چاول صاف ہوئے پئے۔ رنگ وی آیا پیا۔ رنگ تاں تینوں میں کل ہی لیا کے دے دتا سی۔ تے چیزاں جیہڑیاں نا ہن برابر جیہڑیاں جیویں پانی چیزاں، اوہ پا کے برابر کر کے کول رکھ لینیاں وا، پتیلے چ پانی رکھ۔ صبح میں پانی لین گیا سی تے پانی نہیں سی ٹوٹیاں چ۔ ہن جا کے پتہ کر۔ ہن جا کے پتہ کرنا، جے ہن وی نہ لبھیا تے فیر اوہ اینی دور شہر جانا پینا، شہروں پانی لیانا پینا۔ لیا مقدس، پانی شہر دے وچوں لبھیا تے شہر دی وی اوہ اگلی نکر توں جا کے لبھیا۔ ایتھے لاگے پانی، پتہ نہیں کی گل اے، صبح وی نہیں سی اوہناں دے پانی تے ہن وی نہیں ہیگا۔ کدے کدے نہیں لبھدا۔ بوتلاں بھر کے رکھ لئیں، ہیں؟ بوتلاں بھریاں جان گیاں نا، تے فیر توں کین، بوتل آسانی نال استعمال کر سکیں گی۔ میں ہوواں نہ ہوواں، توں بوتل چک کے استعمال کر لویں۔ کین تیرے کول چکنی اوکھی، نہ ماں کول نہ تیرے کول۔ تے دیکھ رہے ہو، ساڈا کوئی چولہا نہیں جل رہیا۔ اوہدی ریزن کہ مقدس دی طبیعت نہیں صحیح، تے ہن آٹا وی نہیں گنھیا ہویا، تے روٹی شوٹی وی پکانیاں، تے امی دے پیر تے وی سٹ لگی ہے۔ راتی ٹھیڈا آیا امی نوں، ایس اٹ توں جی ٹھیڈا آیا، جیہڑی آہ اٹ پئی آ۔ اے جی امی دے انگوٹھے دے وچ پیپ میرے خیال پئی پئی ہے، جیہڑی وجہ توں ہن امی وی قاصر نے کم شم کرن توں۔ ہاں جی، فیر گنھیے آٹا شاٹا، آٹا، فیر ناشتہ نوشتہ کری تے فیر اج نالے جی اسی کتھے جانا؟ چیک اپ کرانا۔ ڈاکٹر کول جانا۔ ڈاکٹر کول جان دی تاریخ تاں نہیں ہیگی ویسے، احتیاطاً جیہڑی طبیعت نہیں صحیح، اوہدی وجہ توں چیک اپ کروان جانا۔ ادھی روٹی پئی ہے۔ اچھا۔ میں اوہ کھا لیساں تے تسی جاؤ ڈاکٹر تے۔ تے اسی انسان نہیں ہے؟ تسی انسان نہیں ہے۔ ہور؟ لو جی، امی سانوں کھوتیاں بنا دتا ہے۔ وی سانوں بھکھ نہیں لگدی؟ نہیں لگدی۔ نال بئی روٹی ہیگی۔ تہانوں نہیں بھکھ لگدی۔ بئی روٹی تہاڈے واسطے ٹھیک نہیں ہیگی۔ تازہ بنانے آں، تسی وی کھا لو، اسی وی کھا کے فیر ڈاکٹر کول چلے جانے آں۔ امی، تینوں جو میں کہیا وی آٹا میں گن لینا، فیر توں گنن بہہ گئی۔ ایہہ مینوں اچھا نہیں لگدا ہیگا، آٹا میں گن دیندی ہاں تے روٹی صرف بنا۔ تے یار، میں آٹا وی گن لینا سی، ایہدے چ کیہڑی ٹینشن سی؟ توں فیر لگ گئی ہے یار۔ میں کہیا میں گن دیندی ہاں آٹا اوکھی سوکھی ہو کے، تے تسی صرف روٹی بنا دیو، تاکہ فیر جلدی نال ڈاکٹر کول جائیے، ڈاکٹر نے چلی جانا۔ کھڑے ہو کے گننا وا نا آٹا تے گن دیندی ہاں۔ باقی روٹی جیہڑی ہے بیٹھ کے بنانی ہے تے فیر اوہ تسی بنا دیو۔ مقدس نوں منع کرن دے باوجود جی اوہ ضد ہو گئی کہ میں آٹا آپ گن لینی ہاں۔ تے میں آکھیا چلو گن لے فیر، روٹی شوٹی میں پکا دوں۔ ٹھیک۔ ٹھیک ہے نا؟ ہاں جی۔ الحمدللہ جی، مقدس نے آٹا گن دتا۔ واہ جی واہ، چیزاں صاف کر کے پہلے دے رہی ہے کہ میرے شوہر نے روٹی بنانی ہے۔ بڑی خیال کر رہی ہے۔ سلنڈر الحمدللہ آ گیا۔ پھڑا دے مینوں آٹا، پھڑا دے، پھڑا، پھڑا دے، چھیتی پھڑا دے، پھڑا دے، پھڑا دے۔ یقیناً ڈھڈ دے وچ چوہے بولن ڈئے۔ دوجا پیڑا تے۔ آہ پیڑا وی جی چک کے کول رکھنا سی۔ ہن مینوں ادھر پیڑا رکھو۔ دراصل مینوں روٹی پکان دے آداب یاد نہیں نا ہیگے، نہ پتہ ہے جی۔ دو پیڑے رکھنے ہیں، فیر جی سلنڈر ہیگا، فیر جی آٹا آنا، ایہہ بہت سارے آداب نے روٹی پکان دے۔ امی جان، بسم اللہ کراں، آ جاؤ، آ جاؤ میری جان، آ جاؤ۔ اوتھے کی کردے کھڑے ہو؟ آ جاؤ، تہانوں تازہ تازہ مٹھی مٹھی روٹی پکا کے کھلاواں۔ آ جاؤ امی جان۔ لو جی، توا ساڈا پانی مارن نال رہ گیا۔ ہاں جی۔ آئے میں کہیا ویڈیو بنانی ہے سرہانے دی۔ نیلام کرنا سرہانے دی ویڈیو بنا کے؟ ہاں۔ لو جی، میری ایہہ امی دا تکیہ ہے سرہانا، ایہدی نیلامی اسی کرنی ہے۔ کیہڑی تاریخ نوں کرنی ہے امی؟ ہن تاریخ نوں۔ ہن تاریخ نوں؟ رکھو فیر۔ پیاری میری امی، اللہ پاک سلامت رکھے۔ لو جی، توا وی دھوتا گیا۔ دے دے چھابے، دے دے، دے دے۔ توا میں اوپر رکھ دتا، دیکھ دھواں نکل رہیا۔ چھابے دے دے۔ الحمدللہ جی، میں ہن بنان لگا روٹی جی۔ تے تسی دسنا جی، میں روٹی بنائی تے کداں دی بنائی، نال مقدس توں وی دسنا ہے۔ ٹھیک۔ تے امی توں مین فیصلہ امی کول جائے گا۔ گول ہے۔ تے امی دی روٹی بنانی ہے۔ گول روٹی بنی ہے، پیاری بنی ہے، جلی جلی تے نہیں، سڑی سڑی تے نہیں ہیگی۔ ٹھیک۔ ٹھیک ہو گیا۔ ایہہ سارا تسی دھیان دینا میری روٹی تے۔ صحیح ہے فیر ایڈا؟ اکدم ودھیا۔ اوہ۔ اسی جی پہلے گھے گرم کر لئیے، کیونکہ گھے ساڈا ٹھنڈا ہویا پیا پتھر طرح۔ صحیح روٹی دا سٹائل ایداں ہی بناندیاں نا بڈھیاں۔ ایداں ہی بناندیاں۔ ہاں، دیکھ۔ اوئے ہوئے ہوئے، کیا کمال میں گولائی کیتی ہے۔ ہائے ہائے ہائے۔ ادھر پیڑا بنا رہیا، خوش ہو رہیا۔ بس بہت ہی وڈی ہو جانی۔ ماشاءاللہ۔ اج تاں میں کمال نہیں کر دتا؟ کمال۔ اوئے ہوئے ہوئے ہوئے، امی دوڑ کے آ، امی دوڑ۔ آ جا، آ جا، آ جا، یقین کر، جلدی آئیں، جلدی امی۔ جلدی آئیں، جلدی تھوڑی دوڑ کے۔ دیکھو جی، پیر وی بچایا جی، تھوڑا تیز دوڑ لو۔ او، جتی لہہ گئی۔ ادھروں، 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 ادھروں۔ روٹی دسو۔ روٹی دسو، کیڈی سوہنی تے گول ہے، ہیں؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ ہیں؟ 20 مک گئی۔ 20 مک گئیاں، لے، آپاں 40 مکا دینے، امی تسی 20 دی گل کردے ہو۔ واہ بھئی واہ، بڑی گل۔ ہاں، کیسی گل ہے؟ کدی اسی لکھ روپے دیسی امی، کی ہویا جی، ہن 50 دے رہ گئے؟ ہاں۔ پہلے آپاں لکھاں دے سی نا؟ ہاں، ہن 50 دے آ۔ ہن 50 دے۔ 50 روپے دے۔ ہاں، اینی کو ہو جاندی اے۔ چلو، اک روٹی ہو گئی۔ اچھا، اج توا تے آٹا کی یاد کرے گا، کیہڑے بندے دے وس پئے آں اسی، ہیں؟ ہاں جی۔ بسم اللہ الرحمن۔ اوئے ہوئے ہوئے، کیا کمال اے! یقین کر جا، ایڈی سوہنی روٹی تے گولائی دیکھ، ساریاں گلاں چھڈ دو، گولائی دیکھ۔ تعریفاں کری جاندے آپے۔ خوش تاں ہونا ہی اے کسے نہ کسے طریقے نال۔ تاکہ خوشی خوشی دے نال روٹی پک روٹی پک جاوے، نہیں تاں روٹی نہیں پکنی۔ الحمدللہ جی، کھانا شانا کھا لیا اور کھانا جیہڑا نا، ماشاءاللہ، روٹیاں جیہڑا نا، مزہ ہی آ گیا اج روٹیاں دے وچ۔ کیونکہ میں بنائیاں۔ ہاں جی، تسی بنائی، آٹا میں گنھیا سی، روٹی تسی بنائی، رل مل کے سمجھو کر لیا۔ تے ہن جی چلے آں جی چیک اپ کران واسطے۔ سب نے دعا کرنی اے کہ اللہ پاک نا خیر خیریت نال اسی گھر واپس آئیے۔ تے اماں جی، تسی دعا کریو، چیک اپ کران جانا نا، تے کوئی مسئلہ مسائل نہ ہووے۔ اللہ خیر کرسی، اللہ تندرستی دے۔ تے ایہہ روٹین دا چیک اپ نہیں ہیگا۔ تے نا، اچھا، میری نا طبیعت کل دی نا خراب سیگی، تے اس کر کے، تے کل تاں ڈاکٹر دی چھٹی سی، اج ایہہ ڈاکٹر آئی اے، تے اج جا کے نا چیک اپ کرا کے آنے آں، تے انشاءاللہ سب نے دعا کرنی اے۔ اللہ کامیاب کرسی۔ ویڈیو نہیں، فوٹو۔ ماں جی، فیصلہ ہن تہاڈے کول ہونا کہ میں کم کداں دا کیتا، کداں دا نہیں کیتا۔ ایہہ دیکھو، ایہہ روٹی مقدس دی اے، ایہہ میں بنائی اے۔ امی دی اے؟ اچھا۔ ایہہ دو ہی امی دی۔ ایہہ اتلیاں دو تہاڈیاں امی دی، تھلیوں کڈھ دتیاں باہر؟ ہاں جی۔ بڑی سیانی اے۔ تہاڈیاں روٹیاں تھلیوں کڈھ کے رکھی کہ پہلے امی دی روٹیاں دی کھانیاں۔ ایہہ دو روٹیاں تہاڈیاں، صحیح اے؟ ہاں۔ یوٹیوب فیملی، تسی وی کمنٹ کر کے دسنا۔ ودھیا۔ ایہہ دو روٹیاں، ایہہ تھلے آ گئی مقدس دی۔ ایہہ اتلی مقدس دی روٹی میں بنائی اے، ایہہ مقدس نے روٹی خود کرسی تے بہہ کے سیکی اے امی، ہیں؟ سوہنی روٹی۔ ٹھیک اے نا، توں ہی سیکی اے نا؟ ایہہ جی، ایہہ تھلڑیاں دو روٹیاں میریاں۔ واہ بھائی واہ۔ ہن امی شاباش تے بندی اے نا۔ ہاں، مینوں تاں ہن بند نہیں میری شاباش دیو، ایتھے ٹوئی تے شاباش دیو۔ میری ماں کنی واہ بھائی واہ، میں تاں ادھر مقدس، میں تے ویکھ لو، میں پکا لئی اے، ہٹکی مارو۔ آپاں نوں بند نہیں کرنی۔ آپاں نوں کسے دی لوڑ ہی کوئی نہیں، ضرورت ہی کوئی نہیں۔ اچھا، چلو، ہن میری ضرورت کوئی نہیں۔ نہیں، تیری ضرورت ہیگی، توں نیانا نہیں دینا۔ جاؤ سرا ضرورت۔ نہیں، نہیں، اوداں وی ضرورت اے۔ نہیں، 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 جیسے ٹھیک ہو گئی نا، اس ویلے پکا ہی سی۔ ہاں، اللہ صحت دیوے اینوں وی تے نال نیانے نوں وی، نال ساریاں نوں، آپاں نوں۔ جیہڑے اپنی یوٹیوب فیملی دیکھ رہے، اللہ پاک انہاں نوں بے اولاداں نوں اولاد دیوے، صحت دیوے، تندرستی دیوے۔ آمین۔ انشاءاللہ ساڈیاں دعاواں ہمیشہ تہاڈے نال۔ ہاں۔ دعا۔ سرکار، ہن تہاڈا کم ایہہ اے، سلنڈر رکھو اتے پھٹے تے، اوہ اتے، ہیں؟ ہاں۔ دودھ پاؤ، پانی پاؤ، پتی پاؤ، شکر پاؤ تے چاہ بناؤ۔ میرا تیرے ہونٹ کیوں کالے ہو گئے؟ میرے امی ہونٹ خشک ہو گئے، سردی آ گئی اے نا، تدے خشک ہو گئے۔ امی کہندے کالے ہو گئے، خشک۔ کالے نہیں ہو گئے امی، میرے وی بچپن توں رتے نیں، تہاڈے جیویں لال ہوندے سی، کہندے سی شروع توں میرے لال نیں، میرے وی ایویں شروع توں ہی لال۔ سرخی لگی ہوندی۔ چلو ٹھیک، امی دعا کریے۔ اللہ کامیاب۔ امی آ جاؤ، نالے کنڈی لا لو تے اسی بس آئے۔ آ جاؤ جی، آؤ امی۔ ساڈے دعا کرنی اے اپنے پھلاں ورگے منہ چوں، ہیں؟ اللہ کامیاب۔ گلاب دی پتیاں ورگے ہوٹھاں چوں، لال ہوٹھاں چوں دعا کرنی تسی، اللہ پاک تندرستی نال، خیریت نال سارے کم کرے۔ اللہ تندرستی۔ ہاں، آ جاؤ۔ اللہ خیر کرسی۔ ایہہ میڈیسن لکھی اے حافظ صاحب۔ جی۔ ایہہ ہن تسی چیک کرنی اے، سانوں دکھانی اے، فیر تہانوں دساں گے بھئی ایہہ میڈیسن ساڈے کول پئی اے یا نہیں پئی۔ اس حساب نال پرچیز کراں گے۔ کیوں کہ پہلے میڈیسن جیہڑی چل رہی اے نا، اوہ چلاؤ، نہیں، اوہ چلاؤ۔ اچھا، چلاؤ۔ تے ہور میڈیسن جیہڑی اوہنے لکھی سی سانوں دکھاؤ۔ ایویں ہی اے نا؟ ہاں، بھئی اوہ ختم ہو گئی نا، فیر ایہہ شروع۔ ہاں۔ ایہہ تے پئی اے۔ چار گولیاں پئیاں۔ چار پئیاں؟ تے کنیاں لینیاں؟ السلام علیکم۔ مہینے دی چار۔ اک ایہہ مہینے دی ہو گئی، ہیں؟ ایہہ پورے مہینے دی ہو گیا۔ اک، دو، 8، 6، 14 تے 28۔ ہاں۔ ہور کیہڑی گولی لکھی حافظ صاحب ایہدے وچ؟ ایہہ کنے پتے پئے؟ دو پتے لے لو بس۔ دو پتے لے لئیے؟ ہاں، حافظ صاحب، دو پتے دے دیو۔ 15 آہ ہو گئیاں تے دو پتے آہ۔ کنڈی لا تی؟ ہاں جی، ہاں۔ السلام علیکم امی جان۔ ہائے ڈارلنگ، کیسی ہو؟ ویسلین۔ وعلیکم السلام امی، ویسلین کہہ رہی ہے۔ لو امی جان، اسی ہسپتال وچ ہو کے آ گئے آں۔ مقدس صاحب پہلے نا فائل اندر رکھ کے، اے لا۔ جا رکھ کے آ نا۔ بہو امی، تہانوں گلاں سناواں، ڈاکٹر نے کیہڑی کیہڑی گلاں کیتیاں۔ بیٹھو۔ لے جی، امی نے میرے واسطے بسترے دی سیج سجائی ہے، میں تاں ایہدے تے بیٹھاں گا۔ ہن امی گل ایہہ ہے، ڈاکٹر نے ایہدی ہر چیز بند کر دتی ہے۔ جیہڑی کل دی ایہنوں تکلیف ہے سی نا، درد، اوہ دسی نا ڈاکٹر نوں، کی کہندی؟ اوہنے کہیا کہ جس طرح نمک والیاں چیزاں، مٹھیاں چیزاں، چینی تے بنی ہوئیاں۔ ہاں۔ نہ چینی کھانی ہے تے نہ نمک تے نہ گھی۔ ایہی چیزاں تاں توں بہت زیادہ کھاندی سی۔ تیری پراٹھا تیرے نال لڑ لڑ کے میں بند کیتی۔ سوائے صرف سالن توں علاوہ فیر کیہدے نال کھانی؟ اچھا، دہی تے دودھ نال روٹی کھانی۔ ہلکی جیہی اگر پتی پا کے تے شکر پا لو بس۔ ہاں، چینی نہیں پانی۔ چینی نہیں۔ لے، ہن ایہہ چاول بنان لگی سی زردے والے۔ ایہہ شکر کر توں بنائے نہیں، نہیں تاں اوہ ضائع جانے سی۔ زردہ مینوں تاں پسند نہیں ہے، میں تاں ایویں دو کو چمچ لے لینے سی۔ میں اودے ہی رکھ۔ تے امی جیہڑے اوہناں دے وی بلڈ the مسئلہ، اوہناں واسطے وی پتہ نہیں ٹھیک ہے کہ نہیں ٹھیک ہے، تاں امی دا وی بی پی ہائی ہے۔ ہاں۔ کھادا ہی، دو چمچیاں کھانیاں بس۔ دو چمچیاں ماں کھائیاں تے باقی فیر ضائع جانا سی۔ ایسے تو اوہ تاں گل۔ اوہ تاں ڈاکٹر نے منع کر دتا۔ زردہ نہیں کھانا۔ زردہ نہیں کھانا۔ بی پی میرا، میں چیک اج ایہدا بلڈ چیک کروایا نا، ہائی سی بی پی۔ اوہنے ڈاکٹر نے چیک کیتا، اوہنے مینوں سپیشل بلایا ڈاکٹر نے، اور اوہنے جیہڑی چیزاں مینوں سمجھائیاں نا، تے میں کہیا، ڈاکٹر صاحب، مرضی ہے تہاڈی، غریب دے اک بال آں، کیہڑے کیہڑے پاسے بھجاں گا؟ اوہ کہندی اگوں کہ پت، بچے لینے کوئی سوکھے آ؟ میں کہیا، چلو مرضی تہاڈی، سب توں وڈی مرضی تاں اللہ دی ہیگی، جیویں میرا سوہنا رب راضی ہووے، میں راضی۔ اے جی جیہڑا نا اسی فائل چیک کر رہے ہاں، ساڈا جدوں پچھلے سال بیٹا ہویا سی نا، جیہڑا فوت ہو گیا سی، محمد فرزین اوہدا نام سی، تے اوہ 15/12/2023 نوں نا اوہدا آپریشن ہویا سی، 15 نوں یعنی کہ پیدا ہویا سی۔ اے فیصل آباد عزیز فاطمہ دی رپورٹاں نیں۔ تے سب نے دعا کرنی ہے کہ اللہ پاک جیہڑا ہے نا، انشاءاللہ اللہ پاک ایتکی خیر کرے۔ خیر خیریت نال سب بہن بھائی دی دعاواں دے نال انشاءاللہ تعالیٰ جی اسی سفر ختم کرنا ہے۔ اور سب توں بڑی اللہ دی رحمت ہے، اوہدے توں بعد تہاڈیاں بھین بھائی دی دعاواں دے نال ہے۔ انشاءاللہ کہ سب بھین بھائیاں نے نا بہت زیادہ دعاواں کرنیاں کہ اللہ پاک ایتکی نا خیر خیریت نال بچہ دے۔ اور کیونکہ پچھلی واری وی ماشاءاللہ تسی بہت زیادہ دعاواں کیتیاں سیگیاں، تے باقی جو اللہ نوں منظور ہے، تے ایتکی انشاءاللہ تسی بہت زیادہ دعاواں کرنیاں کہ اللہ پاک خیر خیریت the time. آمین ثم آمین۔ اے ویکھ نا۔ اے عزیز فاطمہ دی اے، کی سدے نے، الٹراساؤنڈ سدے نے نا؟ ہاں جی۔ ہاں، اے الٹراساؤنڈ عزیز فاطمہ دا۔ مقدس، کوئی کھان پین دی چیز پئی ہے؟ بھکھ لگ گئی ہے یار۔ کوئی نہیں؟ کچھ وی نہیں پیا۔ اگے پئے ہوندے سی کہ بریڈ وغیرہ، اوہی نہیں۔ نہیں ہیگے؟ فیر ہن کی کریے؟ بسکٹ وی ختم، بریڈ وی ختم۔ چلو کوئی نہیں، انشاءاللہ لواں گے۔ فیر ہن کوئی کھان پین دا انتظام کر لئیے، تیری تے چھٹی ہو گئی۔ ہیں؟ اوہنے تاں کہیا جی بالکل بیڈ ریسٹ کرنی، تے فیر ہن کھان پکان، روٹی، اوراں پراں سارے معاملات طے کرنے۔ کیونکہ ایمرجنسی اج جی اسی گئے آں ہاسپٹل، کیونکہ ٹائم نہیں سی ہیگا، اجے اوہنے روکیا ہویا سی بھئی فلاں تاریخ نوں آنا۔ صرف درد جیہڑی تیری، اوہدی وجہ توں گئے آں جی اسی، ایہدی درد دی وجہ توں، کہ اللہ معاف کرے جی، کوئی پریشانی نہ بن جاوے، بعد وچ پچھتاوا رہ جاندا بندے نوں کہ کاش چیک کروا لیندے۔ تے اج دے ولاگ دا جی اسی ایتھے اینڈ کردے ہاں۔ ہاں جی، اج دے ولاگ دا اسی ایتھے اینڈ کردے ہاں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا، تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی نوں شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ اور سانوں وی دعاواں وچ یاد رکھیے۔ آمین۔ اللہ حافظ جی۔